السلام علیکم دوستو، مترو، کی حال آ؟ ٹھیک او؟ امید کردا سارے دوست، سارے بھرا سجن ٹھیک ہون گے۔ میں علی مغل گاڈاں والا، اج فیر تہاڈے نال آں سکندر بائی۔ جداں کہ میں بائی دے نال پہلے وی دو ویڈیو کریاں سیگیاں۔ آہ بائی دے ہے نا سیٹ اپ دے بارے، کوہلو لایا بائی نے، چکی لائی آ، سائیکلون سسٹم لایا تے ویڈیو پائی سی ہے نا۔ سو ماشاءاللہ ویڈیو صحیح جا رہی اے، دوست دیکھ رہے آ، بہت پیار ملیا، بہت تھینکس، ساریاں دا شکریہ ادا کردا۔ تے اک دوست نے مینوں سپیشلی میسج کیتا، فون کیتا بلکہ، میں تہانوں اوہدا نام، اوہدا ایڈریس دس دینا بائی دا، کہ اوہنے مینوں کہیا، یار، آہ جیہڑی تسی ویڈیو بنائی نا، پچھلی ویڈیو پائی آ، اوہدے بعد میں ویڈیو وی نہیں پائی، قریباً 20 دن ہو گئے آ۔ سو ہن ویڈیو دوبارہ پا رہیا، کافی دن گیپ آ گیا وچ۔ بائی نے پچھیا کہ یار، سائیکلون سیٹ اپ دے بارے مینوں دس، کنا کو بجٹ ہووے تے بندہ ہے نا وی ایہہ کاروبار کر سکدا وا۔ میں بائی دا نام مینشن کر دینا، دس دینا کہ بائی نے ساڈی پوری ویڈیو دیکھی تے اوہنے فیر فون کیتا، کیونکہ میں اپنا نمبر ڈسکرپشن دے وچ دتا ہویا سیگا۔ میاں نوروز الحسن نام آ بائی دا، سائیاں والا انٹرچینج، گھرتل کلاں، 144، تحصیل چک جھمرہ، ضلع فیصل آباد۔ ٹھیک آ، بائی the address میں دس تا وا۔ انٹرچینج تے بائی رہندا تے میاں نوروز الحسن نام آ بائی the. بائی بہت شکریہ، تھینکس تہاڈا کہ ویڈیو ساڈی دیکھی تسی۔ سو ہن سپیشلی ویڈیو تہاڈے واسطے آ، تہاڈے بہانے نال چلو ہور بندے وی دیکھ لین گے ساڈے دوست۔ ہن ویڈیو دے وچ تہانوں دساں گے ڈیٹیل دے نال پرائس کنی آ، پلیٹاں کنیاں لا سکدے او، چکی کیہڑی لے سکدے او، سائیکلون سیٹ اپ دے بارے وی کنا کو بجٹ ٹوٹل کر کے تہانوں دس داں گے۔ تے ویڈیو دے نال جڑے رہو تے ویڈیو کردے آں سٹارٹ۔ سکندر بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کداں، ٹھیک او؟ جی اللہ۔ طبیعت ٹھیک آ؟ شکر اللہ کا۔ کاروبار ٹھیک آ؟ زبردست۔ سکندر بھائی ساڈے نال آ۔ ایہہ پہلے وی ایہناں نال میں دو تن ویڈیو بنائیاں، تیسری ویڈیو آ ساڈی، ٹھیک آ۔ تے سکندر بھائی، پہلے کردے آں آپاں چکی دی گل، ٹھیک آ۔ چکی کتھوں لئی آ، کنے دی لئی آ، کیہڑی کمپنی آ، ایہہ تھوڑا دسنا، ٹھیک آ۔ تے پرائس دسی جانی آ، آپاں ٹوٹل کردے جاواں گے۔ ایہہ عمر نیشنل والیاں دی چکی آ۔ ٹھیک آ۔ ایہہ آئی سی 1 لکھ 20 دی۔ ایہدا جیہڑا سائز آ 55 فل سائز۔ ٹھیک آ بھائی۔ سوہنا سجنو، 55 دی چکی آ، 1 لکھ 20 دی بائی نے پرچیز کیتی آ۔ تے عمر نیشنل آ، نمبر ایتھے لکھیا ہویا نا اوہناں دا۔ ایہہ خریدی کتھوں آ؟ اوہ نہیں دسیا۔ ایہہ آن لائن۔ آن لائن وی کیہڑے شہر چوں؟ ملتان۔ ملتان چ سوہنا سجنو خریدی آ بائی نے چکی، 55 دی چکی آ۔ ہن موٹر دی گل کر لئیے کہ آہ جیہڑی موٹر لگی بائی، ایہدا کی حساب آ، ایہہ دس ذرا۔ ایہہ آ گئی آ 20 ہارس پاور دی۔ اچھا۔ ایہہ ملی سی ایہہ وی 1 لکھ 17 ہزار دی۔ ٹھیک ہو گیا۔ 1 لکھ 20 تے 1 لکھ 20 کر لئیے، ایہدا وی ہو گیا 2 لکھ۔ جاپانی آ وی، کراچیوں منگوائی آن لائن۔ ٹھیک آ، جاپانیوں، جاپان دی آ بائی، کراچیوں منگائی آ۔ تے 1 لکھ 20 تے 1 لکھ 20 جمع کیتے جائیے، ہے نا، ٹوٹل اوہدا 2 لکھ 40 ہو گیا، ٹھیک آ۔ تے آپاں ہن چھاننے دی گل کر لئیے، بائی نے چھانا وی لایا تھوڑا کو وڈے سائز the, ہے نا بائی، کیونکہ دوجے چھانے میں دیکھے اوہ ہور طرح دے ہوندے آ۔ چھوٹے ہوندے۔ ایہہ کنے دا لیا تے ایہہ کتھوں لیا؟ ایہہ لودھراں چ لیا، پورا سیٹ اپ سائیکلون وچ پا کے۔ ٹھیک آ۔ ایہہ کنے دی آئی؟ ایہہ تقریباً 1 لکھ 10 دا پیا۔ 1 لکھ 10 دا ایہہ ہو گیا، 2.5، 3، 3.5 لکھ روپیہ ہو گیا، ٹھیک آ۔ 2 لکھ 40، 1 لکھ 10 ایہدا پا کے۔ سوہنا سجنو، نال نال پیسے کاؤنٹ کیتے جاندے آ تاکہ کوئی بھائی ہے نا دیکھے ویڈیو تے کرو من کرے وی یار ایداں the set up کریے، تاں بجٹ اوہدے ذہن چ آئے وی ٹوٹل بئی اینا کو لگ سکدا، ٹھیک آ۔ 3.5 لکھ ہو گیا آہ وی سارا چھانا پا کے، ٹھیک آ۔ ہن سائیکلون دی گل کر لیندے آں۔ سائیکلون جداں کہ پیپ تہاڈے لگے آ سامنے نظر آ رہے آ۔ بھائی، سائیکلون دی گل کریے، آہ لودھراں چوں خریدیا؟ لودھراں۔ ضلع لودھراں۔ سوہنا سجنو، ضلع لودھراں جیہڑا کہ بہاولپور دا جڑواں ضلع آپاں کہہ سکدے آں۔ دریائے ستلج توں پار ٹپیے تے تقریباً 5، 7، 8 the range دے وچ لودھراں ضلع سٹارٹ ہو جاندا، جیہڑا کہ ڈویژن ملتان دے انڈر آؤندا، ٹھیک آ۔ ہاں، اوتھوں، کیونکہ کئیاں لوکاں نوں پتہ نہیں وی ضلع لودھراں کی چیز آ، ہے نا؟ بالکل۔ لودھراں اک چھوٹا ضلع وا۔ سو اوتھوں بائی نے خریدیا۔ سائیکلون دے بارے دسو بائی، سائیکلون وی لودھراں توں خریدیا؟ ہاں، ایہہ وی اوتھوں ہی خریدیا یار، ملیا سی 3 لکھ 63 ہزار دا سائیکلون۔ اچھا۔ فٹنگ فٹنگ اوہی کر کے گیا، ٹوٹل 3 لکھ 63 ہے۔ بھئی آہ سارے پیپ پوپ، اوہ ڈرمیاں وی، اوہ وی کنکشن وی فٹنگ کر کر کے 3 لکھ 63 ہزار۔ 3 لکھ 63 ہزار۔ سوہنا سجنو، ایہہ لودھراں توں خریدیا؟ لودھراں۔ ضلع لودھراں توں خریدیا۔ تے ایہناں دے بارے، ایہناں the number وی دکھاؤندے آں سارا اتے جتھے لکھے ہوئے آ۔ تے 3.5 لکھ توں ہو گیا 4.5 لکھ، 5 لکھ 10 ہزار ہو گیا، ٹھیک آ۔ اگے آؤ سوہنا سجنو، تہانوں دکھاؤندے آں سائیکلون دے بارے وی، اتے کر کے دکھا دے یار تھوڑا سائیکلون دے پیپاں دے بارے، کداں بائی نے فٹنگ کیتی آ، پچھے اینگل لگے ہوئے آ دیوار دے نال۔ میں تاں کہوں گا بیسٹ طریقہ ایہہ آ کہ تسی ایہنوں دیوار دے نال ہی فٹنگ کر لو، ہے نا، وی ایداں نہیں بائی؟ بالکل۔ تھوڑا اگے آؤ سکندر بھائی، ایدھر آؤ۔ سائیکلون تہانوں دکھا رہے آں، سائیکلون سسٹم سیٹ اپ، ٹھیک آ۔ آہ تھوڑا کو بھائی کلوز کر دے یار۔ ماڈل سٹی روڈ نزد خان پٹرول پمپ لودھراں۔ ٹھیک آ، ایہناں the number وی لکھیا ہویا ایتھے، غور نال نمبر دیکھ لو۔ تے ایہناں کولوں گندم چھاننا، ہنا، سائیکلون تے ورم مل سکدے تہانوں، ہر چیز مل سکدی آ۔ سارا سیٹ اپ دیکھ لو۔ ایہہ 5,10,000 دا، ٹھیک آ۔ تے اگے گل کردے آں سکندر بھائی، ایہہ پلیٹاں تے چلدا؟ ہاں، کنیاں پلیٹاں ہون تاں چل سکدا؟ 28 پلیٹاں۔ 28 پلیٹاں، کنی پاور والیاں پلیٹاں ہون؟ ساڈے کول آ گئیاں 605 والٹ والیاں کینیڈین۔ کینیڈین پلیٹاں 605 والٹ والیاں ہون تے 28 پلیٹاں بائی کہندا ہون تاں تہاڈا نا اوہ چھاننا وی چل جاؤگا، سائیکلون سیٹ اپ وی چل جاؤگا، آٹا بنن لگ پؤگا، ٹھیک آ۔ 28 پلیٹاں دی ہن پرائس کی چلدی پئی؟ 20-25 ہزار؟ ہاں، 22,000۔ 22,000 نال بھائی صاحب 7 کو لکھ روپیہ گل بن، 6.5-7 لکھ the range اینے بندے آ، موٹا موٹا حساب لایا سی میں۔ تے 7 تے 5 ہو گیا 12 لکھ روپیہ۔ سوہنے سجنو، 12,10,000 روپیہ۔ تے بھائی ایہدا جیہڑا کنٹرول والا ہوندا وی، اوہ جیہڑا تسیں اودوں آپاں گل کر رہے سیگے، اوہ وی مہنگا تھوڑا کو، ایہدا کی ناں کہندے ایہنوں؟ VFD کہندے آ۔ اچھا، VFD۔ ہاں۔ ایہہ لبھ جاندی تقریباً لکھ کو روپے دی۔ لکھ دی وی لبھ جاندی، 90,000 دی لبھ جاندی۔ بئی لکھ ہی کر لئیے نا۔ لکھ کر۔ تے 12 دا 1,13,000۔ سوہنے سجنو، 13 تے اپڑ گیا ٹوٹل کم، ٹھیک آ۔ اگر تسیں ایہہ کارخانہ لاؤنا، ایہہ سیٹ اپ لاؤنا وا، سائیکلون تے چکی ہو گئی وی وچ ہی آ جاندا سارا، تاں 13 لکھ روپیہ تہاڈے کول بجٹ ہووے۔ اچھا، جگہ وی تاں بناؤنی آ نا بھائی سکندر بھائی، کنی جگہ جیہڑی آ سیٹ اپ لایا؟ تہاڈا تاں خیر وڈا وا نا، اپنے کول 5.5 مرلے جگہ ہے۔ ایہہ کنی کو جگہ ہووے تے لگ سکدا بئی؟ ایہہ تے اک چھوٹی دکان ہووے، مرلے ڈیڑھ چ ہووے تاں وی لگ جاندا۔ 2 کو مرلے دی ہووے، اوہ وی کھلی جگہ۔ اک سائیڈ تے کر کے بندہ سائیکلون سسٹم لاؤ تسیں۔ تے سکندر بھائی، کداں کم وا؟ منافع؟ جنا مرضی کلوز کر لو، جنا مرضی چوڑا کر لو۔ ٹھیک آ۔ ہاں، پیپ جنے مرضی لمبے کر لو۔ وی ایہہ پیپ چھوٹے وی آپاں کرا سکدے آں۔ ہاں، جداں مرضی ہے، اگلے بندے دی مرضی ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تہاڈی جگہ تے ڈیپینڈ کردا، تہاڈے تے ڈیپینڈ کردا کداں تسیں پائپ وڈے لاؤنا چاہندے ہو، چھوٹے نال آ سسٹم تھوڑا پرے کر کے لوا لو گے۔ تے امید کردا ویڈیو ساری تہانوں پسند آئی ہونی آ۔ ٹوٹل ڈیٹیل دسی آ ویڈیو دے وچ کہ 12-13 لکھ روپیہ تہاڈے کول ہووے، کیونکہ پلیٹاں the rate نا جیہڑا اج کل 22 توں 25 the range دے وچ چلدا پیا، اوس حساب نال تہاڈا 7 کو لکھ دیاں پلیٹاں بن جانگیاں، ٹھیک آ بھائی۔ تے آہ سیٹ اپ جیہڑا بھائی نے دسیا جی، ایہناں دا لگدا GFT، کی بھائی دسیا؟ VFD۔ VFD، ایہہ وی تقریباً لکھ روپے دے وچ پے سکدا۔ تے اوہ وی لاؤنا ضروری آ وی، اینج سمجھدا میں۔ تے سکندر بھائی، بہت شکریہ، بہت تھینکس، تسیں دسیا، کیونکہ سپیشلی میاں نوروز الحسن بھائی دے واسطے ویڈیو بنائی آ کہ اوہناں نے سانوں فون کیتا سی یار، ٹھیک آ، اوہدے صدقے دوجے وی دیکھ لین گے۔ کیونکہ ایہہ اک یونیک سسٹم آ سائیکلون، تے بہت سارے لوک لا رہے آ، ہر ضلعے دے وچ ایہہ تقریباً لگی ہوئی آ، تے ساڈے کول تھوڑا کو لیٹ آئی آ، تاں کر کے اسیں ایہدی ویڈیو بنا رہے آں۔ تے جیوندے رہو، وسدے رہو، تے چینل نوں یار سبسکرائب کرو۔ وچ جیویں ویڈیو گیپ آ گیا سی، انشاءاللہ ڈیلی نت دو تن دناں بعد ویڈیو اپلوڈ کراں گے۔ بہت تھینکس، شکریہ، جیوندے رہو، السلام علیکم۔